کہ جس قبرستان نو ویکھ کے آخرت دی تیاری کرنی سی اسے قبرستان دے اندر ہی آخرت نو بھلا دیتا۔ قبرستان نے انہوں کیڑی نصیحت پیش کی تھی؟ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے قبرستان جان دی اجازت دیتی تے آخر کیوں؟ صرف قبرستان نو سجان واسطے بھیجیا، قبرستان نو مزین کرن واسطے بھیجیا کہ جا کے قبراں تے مٹی پاؤ، انہاں دے اوتے پھل پاؤ، انہاں دے اوتے ٹیلاں لاؤ، انہاں تے پتھر لاؤ، ماربل لاؤ، انہاں نو سجاؤ۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے تے قبراں دی زیارت کرن دا اس واسطے حکم دیتا سی کہ تانوں اپنی آخرت یاد آ جائے، تانوں آخرت دی فکر پیدا ہو جائے کہ اساں آخرت واسطے بھی کچھ کرنا ہے۔ تے جس قوم نے قبرستان جا کے جمعے دی نماز بھی گزار دینی ہے، عصر دی نماز بھی گزار دینی ہے، نماز دی پرواہ ہی نہیں، ایمانداری نال دسو قبرستان جانا او دے واسطے کیا فائدے مند ہے؟ کیا کل قیامت والے دن قبرستان جانا او دے واسطے باعث نجات بنے گا؟ کہ جس بدبخت انسان نو قبرستان جا کے بھی نماز یاد نہیں رہی، دعویٰ اہل بیت دی محبت دا، دعویٰ اہل بیت دے پیار دا، دعویٰ پنج تن پاک دی محبت دا، دعویٰ پنج تن پاک دے پیار دا، تے کم سارے نافرمانی والے۔ نہ اہل بیت دا عقیدہ، نہ پنج تن پاک دا عقیدہ، نہ اہل بیت جیسا عمل، نہ پنج تن پاک جیسا عمل، کوئی شے انہاں دے نال رل دیو ہی نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ تسی خوش نصیب ہو جنہاں نو اللہ دی ذات نے اول وقت دے اندر مسجد دے اندر آ کے جمعہ پڑھن دی توفیق نصیب فرمائے، وگرنہ کچھ ایسے بھی ہے نے میں رستے دے اندر دیکھا کہ قبرستان گیا نے کوئی مٹی پا رہا، کوئی پھل پا رہا، انہوں نے جمعے دا وقت انتہائی اہم ترین ضائع کر دیتا۔ چلو مان لینے ہاں کہ کوئی لیٹ پڑھ لوے گا، لیکن بے شمار ایسے بھی ہونگے کہ جنہاں نو جمعہ پڑھنا بھی نصیب نہیں ہونا، انہاں دا جمعہ قبرستان دے اندر ہی لنگ جانا ہے۔ اس قوم دی عقل اور سوچ پتہ نہیں کس قدر ٹیری ہو چکی ہے کہ جس قبرستان نو ویکھ کے آخرت دی تیاری کرنی سی اسے قبرستان دے اندر ہی آخرت نو بھلا دیتا۔ اس قبرستان دے اندر جا کے بھی جنہوں اینی سمجھ نہیں آئی، جدا دماغ اینا کام نہیں کیتا کہ جمعہ دا وقت ہو رہا، انہوں اس قبر نے کی نصیحت پیش کیتی ہے؟ قبرستان نے انہوں کیڑی نصیحت پیش کیتی؟ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے قبرستان جان دی اجازت دیتی تے آخر کیوں؟ صرف قبرستان نو سجان واسطے بھیجیا، قبرستان نو مزین کرن واسطے بھیجیا کہ جا کے قبراں تے مٹی پاؤ، انہاں دے اوتے پھل پاؤ، انہاں دے اوتے ٹیلاں لاؤ، انہاں تے پتھر لاؤ، ماربل لاؤ، انہاں نو سجاؤ۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے تے قبراں دی زیارت کرن دا اس واسطے حکم دیتا سی کہ تانوں اپنی آخرت یاد آ جائے، تانوں آخرت دی فکر پیدا ہو جائے کہ اساں آخرت واسطے بھی کچھ کرنا ہے۔ تے جس قوم نے قبرستان جا کے جمعے دی نماز بھی گزار دینی ہے، عصر دی نماز بھی گزار دینی ہے، نماز دی پرواہ ہی نہیں، ایمانداری نال دسو قبرستان جانا او دے واسطے کیا فائدے مند ہے؟ کیا کل قیامت والے دن قبرستان جانا او دے واسطے باعث نجات بنے گا؟ کہ جس بدبخت انسان نو قبرستان جا کے بھی نماز یاد نہیں رہی، دعویٰ اہل بیت دی محبت دا، دعویٰ اہل بیت دے پیار دا، دعویٰ پنج تن پاک دی محبت دا، دعویٰ پنج تن پاک دے پیار دا، تے کم سارے نافرمانی والے۔
نہ اہل بیت دا عقیدہ، نہ پنج تن پاک دا عقیدہ، نہ اہل بیت جیسا عمل، نہ پنج تن پاک جیسا عمل، کوئی شے انہاں دے نال رل دی ہوئی نہیں۔ اس واسطے تے اللہ دی ذات نے اپنے قرآن دے اندر اعلان کیتا، یا ایھا الذین آمنوا لما تقولون ما لا تفعلون، کہ اے ایمان والے او گل کیوں کر دیو جڑی خود عمل نہیں کر دے، کہ دعویٰ تے تہاڈا اہل بیت دی محبت ہے لیکن اہل بیت دی محبت ہے نہیں، ظاہری طور تے پیش تسی انجی کر دیو کہ جویں اہل بیت دے اسی بڑے محبہ، بڑا پیار کرن والے ہیں، بڑی محبت کرن والے ہیں۔ فرمایا لما تقولون ما لا تفعلون، تسی کیوں وہ گل کہیں دیو جس گل دے تسی حقدار ہی نہیں، جس گل نو کہن دا تہاڈا حق حاصل ہی نہیں، ایسیاں باتاں کیوں کہیں دیو؟ بعض لوگوں نے یہ مطلب تھوڑا جا بگاڑ کے پیش کر دیتا، وہ کی کہ کچھ لوگ ایسے نے جڑے اپنی اصلاح نہیں کرنا چاہتے، اپنی اصلاح نہیں کرنا چاہتے۔ اپنی اصلاح کرنا یہ بھی ایک حوصلے دا کام ہے، ہر بندے دے کول اینا حوصلہ نہیں کہ وہ اپنی اصلاح کر سکے۔ جڑا انسان اپنی اصلاح نہیں کرنا چاہتا وہ قرآن دیاں آیتاں سنے گا، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے فرمان سنے گا، پیارے پیغمبر دے فرمان سن کے، قرآن دیاں آیتاں سن کے ہوں بالکل لاجواب ہو چکا ہے، اے منن تے مجبور ہو گیا کہ اس بات نو تسلیم کیتا جائے کہ جو بات قرآن کہہ رہا ہے، جو بات حدیث کہہ رہی ہے، ہن مجبور ہو چکا۔ لیکن اگر انکار کرے گا تو سیدھا سیدھا کفر دا فتویٰ آئے گا۔ کیوں جی سیدھا سیدھا کفر دا فتویٰ آئے گا کہ نہیں؟ ہن شیطان اے دے دماغ چ ہیلا پاندا ہے، کی پاندا ہے؟ ہیلا پاندا ہے، کی آکھے گا او مولوی آندے ہی ہوندے رہے نے، سانو پتہ ہے مولوی کی کردے نے، جو کردے نے او نہ کرو، جو آندے نے او کرو۔ ایک ہیلا لبدا ہے شیطان دی طرفوں، وہ وسوسہ پاندا ہے، تے مطلب کی ہوندا ہے کہ نہ میں اپنی اصلاح کرنی ہے تے نہ میں کسی دوسرے دی ہون دینی۔ ایمانداری نال دسو اس گل دا اس تو علاوہ اور کی مطلب ہے؟ کہ نہ میں اپنی اصلاح کرنا چاہنا تے نہ میں کسی دوسرے دی اصلاح ہون دینی ہے۔ بس ہن انج کرو کہ نہ میں قرآن نو غلط کہہ سکنا، نہ میں حدیث نو غلط کہہ سکنا، اگر کہاں تے سیدھا سیدھا کفر دا فتویٰ آئے گا، لہذا یہ سارا کچھ چک کے مولوی دے کھاتے پا دیو بس۔ اچھا ایمانداری نال دسو اللہ نے قرآن دے اندر انسان نو ضعیف کیا کہ نہیں؟ خلق الانسان ضعیفا، کہ انسان نو میں کمزور پیدا کیتا ہے۔ جڑا دائی ہے، جڑا مبلغ ہے، جڑا خطیب ہے، وہ انسان ہے کہ نہیں؟ بے شمار ایسیاں نیکیاں نے کہ بعض اوقات انسان نیکی کردہ نہیں کر سکتا، او دا ارادہ بھی ہوندا ہے، او دی نیت بھی ہوندی ہے، لیکن کمزوری دکھا جاندا ہے۔ انسان کمزور جو ہے، کیوں جی کمزوری دکھا جاندہ کہ نہیں؟ ہن یہ اے مطلب ہے کہ انسان کمزوری دکھا جائے تو وہ نیکی دی دعوت بھی نہ دے۔ یہ اے مطلب ہے کہ وہ دے اندر اگر ایک کمزوری آ گئی ہے تو ہن وہ دین دی تبلیغ بھی نہیں کر سکتا۔ تانوں انج نہیں سمجھ آونی، موٹی جی مثال سمجھو کہ ایک بندہ دین دا دائی ہے، دعوت دین دا کام کر رہا، انہیں قرآن دا علم حاصل کیتا، حدیث دا علم حاصل کیتا، پورے دا پورا عالم بن گیا، لیکن اجے شادی نہیں ہوئی، جوانی دی عمر ہے۔ کیوں جی شادی ہو دی نہیں ہوئی، عمر جوانی دی ہے، تو کی خیال ہے وہ پھر ممبر تے کھرو کے وہ نکاح والیاں آیتاں نہیں پڑھ سکتا کہ جڑیاں اللہ نے قرآن دے اندر بیان کیتیاں نے وَأَنْكِحُوا الْأَيَامَ مِنْكُمْ، کہ جنہ عورتاں دا ویاہ نہیں ہویا انہاں دے نال نکاح کریا کرو۔ کیوں جی وہ پھر بیان تے نہیں نہ کر سکتا کہ نہیں؟ ویاہ تے دا اپنا ہویا نہیں۔ اے پتہ نہیں قانون کتھے پڑھ لیا انہاں نے کہ جڑا کام نیکی دا مولوی دے کولوں رہ گیا بس او دے بارے او بیان نہیں ہو کر سکتا، تو دلیلاں پیش کریں گے لما تقولون ما لا تفعلون، حالانکہ یہ مطلب ہے ہی نہیں سی۔ یہ مطلب کی سی کہ جیڑی گل کرن دا تسی حق حاصل نہیں رکھ دے وہ گل تسی کر دے ہو۔ تو ہے امیر نہیں، مالدار نہیں، لیکن سوٹڈ بوٹڈ ہو کے اپنا حلیہ رویہ انجدہ بنا کے اگلے نو دھوکا دینا چاہنا کہ جویں میں بہت بڑا مالدار ہاں۔ جس طرح لوگ رشتہ کرن دی واری کردے نے، مکان کرائے تے، گڈیاں کرائے تے، کوٹھیاں کرائے تے، کیونکہ رشتہ ویکھن آ رہے نے، وہ لڑکی والے کہن گے واقعی بھائی منڈے والے تے بڑے سٹرانگ نے۔ یہ مطلب تے ایسی کہ دھوکا دہی کولو کام نہ لو۔ اور قرآن نے کی آکھیا
فرمایا اتأمرون الناس بالبر وتنسون انفسکم وانتم تتلون الکتاب افلا تعقلون۔ فرمایا تسی نیکی دا حکم دیندے ہو اپنے آپ نو، اے تے اللہ دی ذات نے جھنجھوڑیا کہ صرف دعوت و تبلیغ دا کام نہ کریا جائے، عمل وال وی دھیان کر لیا جائے۔ اتأمرون الناس بالبر وتنسون انفسکم وانتم تتلون الکتاب افلا تعقلون۔ پتہ لگا ان آیتاں دا مطلب ہے کہ بندہ ایسیاں گلاں کرے جیڑیاں گلاں کرن دا حق حاصل نہیں رکھدا، حالانکہ اے جڑی صفت ہے نا کہ جیڑیاں گلاں کرن دا حق حاصل نہیں رکھدا، اے صفت یہودیاں دی صفت سی۔ کنہاں دی؟ یہودیاں دی۔ سورہ آل عمران دے اندر اللہ فرماندے نے لا تحسبن الذین یفرحون بما اتوا ویحبون ان یحمدوا بما لم یفعلوا فلا تحسبنہم بمفازۃ من العذاب ولہم عذاب علیم۔ فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم لا تحسبن الذین یفرحون بما اتوا ویحبون ان یحمدوا، او پسند کر دینے یہودی جڑے نے پسند کر دینے، ویحبون او پسند کر دینے ان یحمدوا کہ انہاں دیاں تعریفاں کیتیاں جان، انہاں دیاں تعریفاں دے پل بن دتے جان، بما لم یفعلوا جو او کردے نہیں، جو کردے نہیں انہاں دیاں تعریفاں دے پل بن دتے جان۔ مثال دے طور تے تہجد گزار ہے نہیں تے لوگ انہاں نو تہجد گزار آکھن، او موحد ہے نہیں تے لوگ انہاں نو توحید والے آکھن، او توحید والے ہے نہیں تے لوگ انہاں نو توحید والے کہن۔ اے تے یہودیاں دا وتیرہ وَيُحِبُّونَ أَن يُحْمَدُوا بِمَا لَمْ يَفْعَلُوا، او پسند کردے نے کہ انہاں دیاں تعریفاں کیتیاں جان جڑے او کام خود نہیں کردے۔ فَلَا تَحْسَبَنَّهُمْ بِمَفَازَةٍ مِّنَ الْعَذَابِ، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تسی اونا دے بارے گمان نہ کرو کہ اے عمل اونا دا اونا نو کامیاب کر دے گا۔ فرمایا نا نا نا، اونا نو عذاب تو نہیں بچا سکدا، وَلَهُمْ عَذَابٌ علیم، اونا واسطے دردناک سزائے۔ پتہ لگا جڑی گل کرن دا انسان حق نہیں رکھدا، اگر وہ گل کرے تے اللہ دے ہاں مجرم ہے۔ آج لوگ اہل بیت دی محبت دا دعویٰ کر دینے لیکن محبت کر دے، ایک ایسی محبت ہے، ایک ایسی محبت ہے کہ جڑے اصلی حقیقی اہل بیت نے، جڑے لوگ اہل بیت دے اندر شامل نے، اپنی مرضی دے نال کچھ من لے جان تے کچھ دا انکار کر دیتا جائے۔ کیوں جی یہ تے پھر محبت نہ ہوئی کہ چاند ایک دو افراد نو من لیا تے باقیاں دا انکار کر دیتا۔ مثال دے طور تے کیویں کہ نبی دیاں بیٹیاں اہل بیت ہے نے کہ نہیں؟ کیوں جی نبی دیاں بیٹیاں اہل بیت ہے نے کہ نہیں؟ ایک نو من لیا تے تیناں دی چھٹی کرا دیتی۔ ہاں یہ اہل بیت نال محبت ہے؟ یہ اہل بیت نال پیار ہے؟ اللہ فرماندے نے لما تقولون ما لا تفعلون، اس دعوے دے تسی حقدار ہے نہیں تے اے دعویٰ کیوں کر دے ہو؟ تسی نبی دی بیٹی ایک من دے ہو باقی تینہ دا انکار کر دیں دے ہو، حالانکہ اللہ نے قرآن دے اندر اعلان کیتا یا ایوہ النبی قل ازواجکا و بناتکا و نساء المؤمنین، اے نبی کہہ دیو اپنی بیویاں نو و بناتکا، بیٹی نو کہ کیوں جی ایک بیٹی دا تذکرہ کیتا
لفظ واحد دا بولیا کہ جمع دا؟ فرمایا وا بناتکا، ایک ایسی اہل بیت نال محبت ہے کہ ایک نو من لیا تے تیناں دا انکار کر دیتا، ایک ایسی اہل بیت نال محبت ہے کہ جوائیاں نو اہل بیت تے من لیا تے بیویاں دا انکار کر دیتا۔ ہن کوئی بندہ تانوں پوچھے سناؤ جی گھر والیاں دا کی حال جی، تسی آکھو بھا جی میرے دوترے پوترے ماشاءاللہ سارے ٹھیک نے، پھر تسی پوچھو جناب تواڈے گھر والیاں دا کی حال ہے، تسی آکھو جناب ماشاءاللہ میرا جوائی بھی ٹھیک ٹھاک ہے، تساں کہنا ہے وہ گھر والیاں دا پوچھنا پیا وہ ساڈی پرجائی جیوندی جاگدی آ کہ نب گئی آ، کیوں جی؟ ساڈے ہاں بھی سب تو اول مراد اہل بیت تو گھر والی ہوندی ہے، بیوی ہوندی ہے، تے جنہاں نے اہل بیت بیویاں دا انکار کر دیتا انہاں دی اہل بیت دے نال والا محبت کی ہے، حالانکہ اللہ دی ذات نے بیوی نو اہل بیت آکھیا، فرشتیاں نے بھی اہل بیت آکھیا، تے اللہ دے نبی نے بھی بیویاں نو، پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جدوں اپنے گھر جاندے سلام کیا کر دے، تسی بھی آندے ہو ہاں کہ تواڈے ہاں کوئی طریقہ کار نہیں، بس دروازہ کھولیا تے اندر جان دی کیتی، گھر جاندے تے سلام کہندے تے کنہ لفظاں دے نال کہندے السلام علیکم اہل البیت، اے گھر والے ہو تواڈے تے ایمانداری نال دسو میرے نبی نے جوائی گھر رکھیا سی، ہاں جوائی گھر رکھیا سی، حضرت علی آپ دے گھر رہندے سن، گھر کون رہندا سی؟ آپ دیاں گھر کون رہندا سی؟ آپ دیاں بیویاں رہندیاں سن، پتہ ہے لگا گھر والی تو مراد اہل بیت تو مراد بیویاں نے، نہیں سمجھ آئی تے قرآن دا ایک ہور مقام سن لو، سورت دا نام سورہ طٰہٰ، اللہ فرماندے نے وَهَلْ أَتَاكَ حَدِيثُ مُوسَىٰ إِذْ رَأَىٰ نَارًا فَقَالَ لِأَهْلِهِمْ كُثُوا إِنِّي آنَسْتُ نَارًا لَعَلِّي آتِيكُم منہا بقبس او اجد علی النار ہدی فلما اتاها نودی یا موسیٰ، فرمایا تواڈے کول موسیٰ علیہ السلام دی خبر نہیں آئی، تانوں موسیٰ علیہ السلام دے واقعے دا پتہ نہیں، انہاں دے کولوں قتل ہو گیا، مکہ ماریا تے بندہ پھڑک گیا، اگلا دن ہویا نا تو جڑا بچ گیا سی نا وہ پھر پیا کسے نال لڑے، دو بندے جو لڑن دے سن، موسیٰ علیہ السلام نے چھڑایا، تو تانوں پتہ جدو بندہ کسے نو چھڑائے کو ماڑی جی لا ہی دیندا تے نبی دی ٹھکی تے پھر نہیں نہ برداشت ہوندی، مر گیا۔ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے دو بندے جہنمی نے، دو بندے جہنمی نے، کیڑے؟ ایک او بندہ جڑا نبی دے ہتھوں ماریا گیا، ایک او بندہ جڑا نبی دے ہتھوں ماریا گیا، تے دوسرا او بندہ جنہیں نبی نو قتل کر دیتا، یہ دوویں بندے جہنمی نے۔ خیر چھڑان لگے، مکہ ماریا، ایک کوئی ٹھکا تے اوتھے ہی مکہ، وہ جڑا بچ گیا سی نا اگلے دن پھر کسے نال پیا لڑے، موسیٰ علیہ السلام چھڑان واسطے اگاں ہوئے، انہیں کیا کل او دی خیر ہے نہیں سی تے اج میری ہے نہیں، انہیں رولا پا دیتا تے گلاں فرعون تک گئیاں، تے فرعون تو انہوں پتہ ہے اگے ہی دشمن سی، لوگ نیک لوگاں دے اگے ہی، بس مولویاں دی کوئی گل لبنی چاہیے، بس کوئی گل لبے صحیح کڈو انہوں مسیتوں وار، اللہ اکبر، وہ اگے ہی دشمن سن، انہوں نے گل لب گئی، انہیں آرڈیننس جاری کر دیتے، پھڑ کے لیاؤ موسیٰ نو اسی انہوں قتل کر دئیے۔ ایک بندے نے نا خیر خائی کر دیا ہویا آ کے کانے چ موسیٰ علیہ السلام نو دسیا کہ تواڈے قتل دے آرڈیننس جاری ہو گیا نے۔ موسیٰ علیہ السلام نکلے مصر چو نکلے، اگے مدین دا کھو آیا، خیر جو ہویا سو ہویا، پانی پلایا جانوراں نو، بہانہ جو بننا سی، تے اللہ اگے دعاواں وی کیتیاں، رب انی لما انزلت الی من خیر فقیر
ਦੁਆਵਾਂ ਵੀ ਕੀਤੀਆਂ, ਅੱਲਾ ਨੇ ਇਹਨਾਂ ਦੁਆਵਾਂ ਦਾ ਮੁੱਲ ਪਾ ਦਿੱਤਾ। ਮੂਸਾ ਅਲੈਹਿਸਸਲਾਮ ਗਏ ਸਸੁਰਾਲੀਆਂ ਦੇ ਘਰ, ਉਹਨਾਂ ਨੇ ਕਿਹਾ ਜਨਾਬ 8 ਸਾਲ ਤੁਸੀਂ ਸਾਡੀਆਂ ਬੱਕਰੀਆਂ ਚਾਰੋਗੇ। ਕਿੰਨੇ ਸਾਲ? 8 ਸਾਲ। ਤੇ ਫਿਰ ਅਸੀਂ ਆਪਣੀ ਬੇਟੀ ਦਾ ਨਿਕਾਹ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਕਰ ਦਿਆਂਗੇ, ਤੇ ਜਾਂ ਤੁਸੀਂ 10 ਸਾਲ ਗੁਜ਼ਾਰੋ ਤੇ ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ ਹੈ, ਤੁਹਾਡੀ ਨਵਾਜ਼ਸ਼ ਹੈ, ਤੁਹਾਡੀ ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ, ਸਾਡੇ ਵੱਲੋਂ 8 ਸਾਲ। تو مفسرین لکھتے ہیں کہ موسیٰ علیہ السلام نے اخلاق و کردار دا اعلیٰ مظاہرہ کردے ہوئے 10 سال ہی گزارے ہیں۔ کنے سال گزارے ہیں؟ 10 سال گزار کے موسیٰ علیہ السلام نے دسیا ہے کہ سوریاں نال بھی چنگا سلوک کرنا چاہیے۔ کنہ نال؟ نا ایک گل نہ کریا جے ابا جی دوالے ہو جان گے، تو سوریاں دے تھلے لگا ہاں، تو انہاں دیاں تعریفاں کرنا۔ انا للہ و انا الیہ راجعون۔ اللہ ساڈے حال تے رحم فرمائے، اللہ اس قوم نو ہدایت نصیب کر دے۔ 10 سال خدمت کیتی تے دسیا ہے کہ انہاں دے نال بھی چنگا سلوک کرنا ہے۔ مدت پوری ہو گئی تے اپنی گھر والی نو لے کے واپس مصر آ رہے نے۔ رستے دے اندر ایک جگہ تے ویکھیا آگ جل رہی ہے، روشنی ہوئی ہے، فرمان لگے انی آنست نارا، میں تے روشنی محسوس پیا کرنا۔ فقال لأہلہم کسو انی آنست نارا لعلی آتیکم منہا بقبس او اجد علی النار ہدا۔ اپنی گھر والی نو آندے نے تو اتنے کھڑی ہو جا، اتنے ٹھہر جا، میں اگوں اگ جل رہی ہے لے کے آنا وا، ہو سکتا ہے اسی او اگ سیک لئیے، اپنی سردی دور کر لئیے۔ تے یا جتھے اگ بلدی ہے پئی ظاہر ہے کوئی اگ بالن والا تے ہوئے گا نا، اسی او دے کولوں کوئی راہ پوچھ لواں گے کہ راہ مصر نو کیڑا شارٹ کٹ جاندا ہے۔ موسیٰ علیہ السلام اگے ہوئے تے اگوں آواز آئی، موسیٰ اے اگ نہیں ہو تیرا رب بھی، اے آگ نہیں ہو تیرا رب بھی۔ تے موسیٰ علیہ السلام دی بیوی نو کیا کیا لی اہلی ہی، اہل بیت کیا گیا۔ ایک اور واقعہ تو انہوں سنان لگا، سنانا نہیں سی لیکن وہ دے وچ ایک گل بڑی ضروری تے اہم کرنی ہے کہ ابراہیم علیہ السلام اللہ دی ذات نے اجے بیٹا عطا نہیں کیتا۔ اللہ اکبر۔ تے فرشتے آئے، خوشخبریاں لے کے آئے۔ اللہ نے سورہ ہود دے اندر اعلان کر دیتا، فرمایا وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَىٰ قَالُوا سَلَامًا قَالَ سَلَامٌ فَمَا لَبِثَ أَن جَاءَ بِعِجْلٍ حَنِيذٍ فَلَمَّا رَأَىٰ أَيْدِيَهُمْ لَا تَصِلُ إِلَيْهِ نَكِرَهُمْ وَأَوْجَسَ منهم خيفة قالوا لا تخف إنا أرسلنا إلى قوم لوط وامرأته قائمة فضحكت فبشرناها بإسحاق ومن وراء إسحاق يعقوب قالت يا ويلتى ألد وَأَنَا عَجُوزٌ وَهَذَا بَالِي شَيْخًا إِنَّ هَذَا لَشَيْءٌ عَجِيبٌ قَالُوا أَتَعْجَبِينَ مِنْ أَمْرِ اللَّهِ رَحْمَةُ اللَّهِ وَبَرَكَاتُهُ عَلَيْكُمْ أَهْلَ الْبَيْتِ إِنَّهُ حَمِيدٌ مجید۔ موسیٰ علیہ السلام اپنے گھر آئے، ابراہیم علیہ السلام اپنے گھر آئے، تو ابراہیم علیہ السلام دیاں 2 بیویاں نے، کنیاں؟ ایک دا نام ہاجرہ تے دوسری دا نام سارہ۔ حضرت سارہ والا اللہ دی ذات نے اجے تک اولاد نہیں دیتی، تے فرشتے آئے خوشخبری لے کے، تے ابراہیم علیہ السلام نے دیر نہیں کیتی، اگے کھانا ٹکا دیتا۔ فرشتے کھانا کھان دے،
فرشتے کھانا نہیں کھاندے، پریشان ہو گیا، ڈر لگن لگ پیا اے مہمان نے یا کوئی اور معاملہ ہے، تے فرشتیاں نے سارا تعارف کروایا تے آندے کی نے قالوا لا تخف انا ارسلنا الی قوم لوط، اے ابراہیم نہ ڈرو، اسی تے لوط علیہ السلام دی قوم تے عذاب دی خبر لے کے آئے ہاں تے تواڈے وال بیٹے دی بشارت لے کے آئے ہاں۔ صرف بیٹے دی بشارت ہی نہیں بلکہ اس تو بعد تواڈے پوتے یعقوب دی بھی بشارت لے کے آئے ہیں۔ قالت یا ویلتا آلد وانا عجوز وہذا بالی شیخا، تے نال ہی پرانا حضرت سارہ علیہ السلام پردے دی اوٹ اندر کھڑیاں ہو کے یہ ساریا گلاں سن رہیاں نے، آندیاں نے ہائے افسوس او میرے ہاں بیٹا ہوئے گا تے پوتا ہوئے گا، میں بھی وڈیری ہو گئی ہاں تے میرا خاوند بھی وڈیرا ہو گیا، میں بھی وڈیری ہو گئی ہوں تے میرا خاوند بھی۔ دوسری جگہ تے اللہ نے بیان کیتا فسکت وجہہا، حضرت سارہ علیہ السلام نے انج چہرے تے مارا جا ہاتھ لایا، ماڑا جا چہرے تے ہاتھ لایا، اس واسطے تانوں یہ واقعہ سنایا، ماڑا جا چہرے تے ہاتھ لایا۔ ایک ذاکر آندا اوے تسی آندے ہو پٹنا ثابت کرو، پٹنا تے قرآن چ لکھیا، آکھو انا للہ و انا الیہ راجعون۔ اللہ ایسے بدبختاں تو بچا کے ہی رکھے، اللہ ایسے بدبختاں تو گمراہ لوگاں تو بچا کے رکھے جنہاں نے قرآن دیا آیتاں پڑھ پڑھ کے لوگاں نو گمراہ کرنا ہے۔ ویکھو جی حضرت سارہ نے ماتم نہیں کیتا، انہوں نے چہرے تے تھپڑ ماریا تے رب بھی پھر کوئی گل پیچھے رہن دیندا، گج کے بولو کوئی گل پیچھے رہن دیندا۔ اللہ نے کی آکھیا موقع خوشی دا، کیوں جی پتر دی خوشخبری ملے تے موقع کیڑا ہوندا ہے؟ تے تانوں جدوں پتر دی خوشخبری ملے پتر ہویا تے پٹ لیا کرو پھر، ایدہ جو ہے ہی مطلب ہے پٹنا جائز ہے، تو جدو تواڈے وال پتر ہوئے پٹ دے کیوں نہیں؟ کیوں لوگاں نو قرآن دی آیتاں پڑھ پڑھ کے گمراہ کر دے ہو؟ جی ویکھو جی حضرت سارہ نے اپنے چہرے تے تھپڑ مار کے پٹیا، موقع نہیں ویندا پیا کیڑا؟ قرآن دے لفظ نو بگاڑن دی سزا پھر رب نے دتی کہ نا؟ وہ تے جویں بیبیاں دی عادت ہے وہ کر دیاں نا ہاں ہائے میرے وال پتر ہوئے گا، وہ تے یہ انداز بیان کیتا گیا۔ کیوں جی بیبیاں انج کر دیاں نے کہ نہیں؟ کوئی تعجب والی گل ہوئے تے انج کر دیاں ہاں ہائے اے کام انج ہونا، مطلب تے یہ سی۔ تے جدو انہوں نے پھر اپنا مطلب سیدھا کیتا تے پھر اللہ نے بھی پھر آکھیا تواڈے وال پتر ہوئے تے پھر پیٹ لیا کرو، پھر جواب دین والیاں نے بھی پھر اخیر کر دیتی نا۔ اللہ اکبر۔ تے حضرت سارہ علیہ السلام فرماندیاں نے کیا میرے وال پتر ہوئے گا، میں بھی وڈیری تے میرا خاوند بھی وڈیرا، میں بھی بانج تے میرا خاوند بھی وڈیرا ہو چکا ہے۔ ان ھذا لشیء عجیب، او خبراں سنان والے ہو کنیاں عجیب خبراں سانو سنا رہے ہو۔ قالوا اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم، انہوں نے کیا بی بی تو اللہ دے امر تے تعجب پہ کرنی ہے، اللہ دی رحمت تے تعجب پہ کرنی ہے، وبرکاتہ علیکم، اللہ دیاں رحمتاں تواڈے تے ہون، اللہ دیاں برکتاں تواڈے تے ہون، اہل البیت، اے گھر والیو، اے ہن اولاد ہوئی کوئی نہیں، تیاں بھی کوئی نہیں، پتر بھی کوئی نہیں، پوترے دوترے بھی کوئی نہیں، جوائی بھی کوئی نہیں، تے اللہ نے کیا کہ اہل البیت، اے گھر والے پتہ ہے لگا سب تو پہلا گھر والے جڑے نے وہ اہل بیت نے۔ میں دسنا ہے چاہنا اج اہل بیت دی محبت دا دعویٰ تے کر دینے لیکن اہل بیت دا سرے تو انکار کر دیندے نے، کچھ نو من لیا تے کچھ نو چھڑ دیتا۔ پھر عقیدے دا بڑا فرق ہے، عقیدہ اہل بیت دا کی سی؟ اللہ نے قرآن دے اندر عقیدہ بیان کر دیتا ہے، فرمایا وَمَن يَقْنُتْ مِنْكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ وَأَعْتَدْنَا لَهَا رِزْقًا كَرِيمًا۔ فرمایا اے اہل بیت نبی دیو گھر والیو جڑی تواڈے وچوں اللہ تے او دے رسول دی فرما برداری کرے گی، وَتَعْمَلْ صَالِحًا تے نیک عمل کرے گی،
نوتیہا اجرہا مرتین، تے میں رب انہوں ڈبل اجر دے دیاں گا. کنا عمل؟ ڈبل اجر دے دیاں گا. کس وجہ تو؟ اللہ تے او دے رسول دی فرما برداری دی وجہ تو. پتہ ہے لگا اہل بیت اللہ تے او دے رسول دے. بولو اہل بیت اللہ تے او دے رسول دے فرما بردار نے. تے اج دا محب اہل بیت ویکھو ہاں ذرا اللہ تے او دے رسول دی گل مندا. قرآن دی آیتاں پڑھو سدھا انکار. پیارے پیغمبر علیہ السلام دے فرمان پڑھو سدھا انکار. تیری اہل بیت نال محبت والا کی ہے؟ صرف کھوکھلے دعوے کہ ساڈا اہل بیت نال بڑا پیار ہے. تیرا تے اہل بیت دا دور دور دا بھی تعلق کوئی نہیں. اللہ نے تے آکھیا اہل بیت اللہ تے او دے رسول دے فرما بردار تھن. نہیں سمجھ آئی؟ اگے سن لو. اللہ فرماندے نے یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تحزن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا. فرمایا نبی دیو کر والیو کسے دے نال نرم تے مٹھے لہجے دے نال گفتگو نہیں کرنی. تے اپنا کردار ویکھاں کنیاں کنیاں لمیاں کالاں چل دیاں نے تیریاں. دعویٰ اہل بیت دی محبت دا تے بنیادی طور تے بالکل خالی سدھی سدھی اہل بیت دی مخالفت ہے. نہیں سمجھ آئی تے اگے سن لو. فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ. اے نبی دیو کر والیو تسی انج دی زینت اختیار نہیں کرنی جویں زمانہ جاہلیت دے اندر اختیار کر دیاں سو. تسا پردہ کرنا. تے اج دی بے پردہ عورت پردہ کر دی کوئی نہیں تے آندھی ہے میرا اہل بیت نال میرا اہل بیت نال پیار ہے, میری اہل بیت نال محبت ہے. پتہ ہی لگا جڑی بی بی پردہ نہیں کر دی او دی اہل بیت نال کوئی محبت نہیں, او دا اہل بیت نال کوئی پیار نہیں. تے اگے سنو اللہ فرماندے نے فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ وَأَقِمْنَ الصَّلَاةَ. اے نبی دیو کر والیو تسی نماز بھی پڑھیا کرو. تے اہل بیت نمازی سن. اہل بیت بولو اہل بیت. تے جڑا نماز نہیں پڑھدا کیوں جی گل اتوں ہی ٹری سی نا کہ جمعے دا ٹائم ہے تے قبرستان چ کھجل ہوندے آ, کوئی پھل پا رہا تے کوئی مٹی پا رہا. جن نے نماز نہیں پڑھنی جمعہ نہیں پڑھنا او دا اہل بیت نال بھلا کی تعلق ہے. فرمایا وَأَقِمْنَ الصَّلَاةَ نماز دی پابندی کرنی ہے. اہل بیت نے نماز دی پابندی اس قدر کی تھی کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اہل بیت ہے کہ نہیں او مندے ہو نا. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اہل بیت نے تے ذرا ویکھو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت کس ویلے ہوئی ہے؟ کیوں جی کوئی دس سکدا تواڈے چوں؟ فجر دے وقت حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ تے حملہ کیتا گیا. فجر دے وقت حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ شہید کیتا گیا. جڑا انسان فجر نہیں پڑھدا او دا والا اہل بیت نال کی پیار ہے؟ جڑا بندہ نمازی نہیں, جن نے نماز کدی چکھ کے ویکھی نہیں, جدی زندگی دے اندر کدی عید دے موقع تے بھی نماز نہیں آئی, وہ بھی بھنگ پی کے آندا علی ہم تیرے ہیں. انا للہ و انا الیہ راجعون. فرمایا اہل بیت دا تے تہاڈا دور دور دا بھی تعلق کوئی نہیں. او تے نماز دے پابند, انہاں نوں موت آئے تے نماز پڑھدے آئے, او دنیا تو جانتے نماز پڑھ دے جانتے. تسی کدی زندگی دے اندر نماز چک کے نہیں ویکھی. لما تقولون ما لا تفعلون. جس دعوے دے تسی حقدار نہیں ہو دعوی کیوں کر دے ہو؟ فرمایا وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ. اے نبی دیو کر والیو زکات بھی تے جنہاں نے زکات دا سرے تو انکار, زکات ہے ہی
جنہاں نے سرے تو ہی زکات دا انکار کر دیتا، زکات ہے ہی نہیں۔ فرمایا وَآتِيَنَا اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ نہ انہاں دا عمل اللہ تے او دے رسول والا، نہ انہاں دا عمل اہل بیت والا، نہ انہاں دا عقیدہ اہل بیت والا۔ اہل بیت مشرک نہیں سن، ٹیریاں نو پوج دے، من کے دم کرا کے پاندے، تویت دم کرا کے پاندے نہیں سن، قبراں تے جا کے سجدے نہیں سن کر دے۔ تیرا تے والا اہل بیت دا کی جوڑے؟ اہل بیت تے رب دی ذات نال شرک نہیں سن کر دے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ سواری تے سوار ہون لگیاں دعا پڑھ دینے، سبحان الذی سخر لنا ھذا وما کننا لہ مقرنین وإنا الی ربنا لمنقلبون۔ اس دعا دا کی مطلب ہے بھلا؟ کہ اللہ علی اس سواری تے سوار ہون لگا، اس سواری نو میرے تابع کیتا تے تو ہی کیتا۔ میرے اندر تے اینی ہمت بھی نہیں کہ میں دے تے قابو پا سکاں۔ اللہ انہوں قابو کیتا، ایدوں میرے واسطے فرما بردار بنایا، اللہ تو ہی بنایا۔ سبحان الذی سخر لنا ھذا وما کننا لہ مقرنین لما تقولون ما لا۔ جس دعوے دے تسی حقدار نہیں ہو، دعویٰ کر دینے کہ نہیں کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ مشکل کشا نے، مشکل کشا علی رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ اکبر۔ تو دوجے پاسے کی آندے نے کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے خلافت کھول بلا فصل۔ حضرت ابو بکر صدیق نہیں، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے ایمانداری نال دسو کھلا تضاد ہے کہ نہیں؟ نالے مشکل کشا مننا تے نالے کہنا حضرت ابو بکر نے خلافت کھول لی سی، کیوں عقل نو ہاتھ مارو؟ کیوں لوگاں نو بیوقوف بنایا جے؟ تیرا تے اہل بیت دا کی تعلق ہے؟ اہل بیت توحید والے، وہ مشکل کشا اللہ دی ذات نو منن والے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نو چھڈو، حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دی گل کر لینے ہیں۔ حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے انہاں نے مشہور کیتا کہ لو جی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے حصہ نہیں سی دیتا، وراثت دا حصہ نہیں سی دیتا۔ تو ایمانداری نال دسو کیسے علی مشکل کشا نے اپنی بیوی نو حصہ بھی نہیں لے کے دے سکے؟ یہ گلاں کوئی لڑائی دیا نہیں، اپنے تھان سوچن والیاں نے، جنہوں اسی آنے پنجابی دے اندر ذرا اپنے گربان چ منہ پا کے سوچو تے صحیح کہ اسی دعویٰ کی کرنے آتے آنے کیاں، ثابت کی کرنے آتے اپنی عملی طور تے کی کرنے علی ما تقولون ما لا تفعلون۔ ایتھی سمجھ نہیں آئی تے پھر دعویٰ کی کیتا جی حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ تے بڑا ظلم کیتا گیا۔ ٹھیک ہے انہوں نے ظالمانہ طور تے شہید کیتا گیا، اسی تسلیم کر رہے ہیں۔ کون منکر شہادت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا سارے تسلیم کر دینے، اہل حدیث بھی، دیوبندی بھی، بریلوی بھی، سارے تسلیم کر دے۔ لیکن ایک پاسے کہنا کہ بڑا ظالمانہ انہوں نے شہید کیتا گیا، دوسرے طور تے انہوں نے کہنا کہ انہوں دے پاپ مشکل کشا یا علی مدد دے نعرے لانا کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے انہوں دی مشکل کشائی نہیں کی تھی۔ انا للہ و انا الیہ راجعون۔ تو فرمایا لما تقولون ما لا تفعلون، وہ دعوی کیوں کر دیو جڑا تسی دعویٰ ثابت نہیں کر سکتے؟ لہٰذا اہل بیت دے نال سچی اور پکی محبت کردا تے اہل حدیث کردا۔ اہل بیت دا بھی عقیدہ شرکیہ نہیں، اہل حدیث دا بھی عقیدہ شرکیہ نہیں۔ اہل بیت دا عقیدہ ہے کہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے فرمان دے اندر شک نہیں ہو سکتا۔ اہل حدیث دا بھی عقیدہ ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام دے فرمان دے اندر شک نہیں ہو سکتا۔ اج دنیا دا منکر حدیث نبی علیہ الصلوۃ والسلام دی حدیثہ دا انکاری
وہ دعویٰ کردا ہوندا جی ساڈی اہل بیت نال محبت ہے. تیری والا اہل بیت نال محبت کی ہو سکتی ہے؟ تو ایک نہیں 20 احادیث دا انکار کرنا ہے جہڑیاں پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میت تے نوحہ نہ کیتا جائے، ماتم نہ کیتا جائے، وین نہ پائے جان، مرثیے نہ پڑھیے جان. یہ سارے کام تو کرنا ہے، نبی دیاں حدیثاں دا انکار کرنا ہے. تیرا تے والا اہل بیت دا کی تعلق ہے؟ اہل بیت دا عقیدہ اگر اپنایا تے اہل حدیثاں نے اپنایا، کیونکہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا سی تسی اونی دیر تک حق تے رہو گے تہاڈی قیامت والے دن نجات ہوئے گی جنی دیر تک دو چیزاں تے مضبوط رہو گے، ایک اللہ دے قرآن تے، ایک میرے اہل بیت دے عقیدے تے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.